تسبیح پھری ہر دل نہ پھرے یہ لینا تسبیح پھڑ کے علم پڑھیا اور ادب نہ سیکھے یہ لینا علم نہ پڑھ کے جلے گھٹے اور کچھ نہ گھٹیا یہ لینا چلا وچ وڑ کے جاگ بنا دودھ جما دل باہو اے بھاویں لال ہوئے کڑ کڑ کے فرمایا یوم اذن تحدث اخبارہا یہ ضمیر خبریں کھڑی نہیں دیئے کیا کریں دا رہ گئے تے کیا نہیں کریں دا رہ گیا اس وجہ کل نبی دے دیوانے ہو کہیں دا حق اپنے اندر نہ ونڈی واہے کہیں بھی بھیڑ دا حق بھی نہ کھوائے آج تیرے میرے مشہور رواج یہ نظام چل دا بھی اندر وہ بھیڑ کو آدھر معاف کر دے معاف کر دے بھیڑا من و ظالمہ اگر بھیڑا دنال پیٹ لگے تو دھی دنال نہیں تو بیٹا اگر بھیڑا دی اولادے تو بھیڑ دی بھی اولادا اگر میرا پوتر میرے واسطے عظمت والا کیا میری دھی دی کوئی شانہ اس وجہ کو جو چپ جو رہ گئی دھیاں لئی پردے سوے بابا یہ پتران لئی جگیران گلہ سن کے چپ رہے ونانا یہ وادیاں دیاں تقدیران سب تو بڑا حرام ہے جو میں اپنی بیٹی دا حق کھاواں میں اپنی بھیڑ دا حق مارا اس وجہ کھل اگر میں چاہنا میری اولاد شوقی ہوئے یا میری بھیڑ دا دل نہیں آدھا جو میری اولاد یہ شوقی ہوئے میاں کیسا نانا تے نانی ہے میرا دوتریاں تے دوترانو جانور دے دے لیکن 2 لکھ دی زمین دی ادھی کنال نہیں دے دا اور ظالمہ یہ کیسا بیارے ایک اگر یاد رکھائے یہ تے نہیں دیتا حق میں بھی نہیں دیتا یہ دیمن والا اللہ سامن والا محمد مصطفیٰ فرمایا یاد رکھائے ساری کائنات غلط ہو سکتی ہے نہ قرآن غلط ہو سکتا ہے نہ سجنہ دا فرمان غلط ہو سکتا ہے فرمایا اگے دکھائیں رب دا قرآن آدھے کذرے دے برابر حساب ہو سی علامہ دن یا رسول اللہ یہ ذرے دے برابر حساب کیا ہے فرمایا ذرہ کو آدھل آقا کریم نے ہاتھ زمین تے مارا ہاتھ زمین تے مارا تے مٹی میرے حضور دے ہتھاں والائی اور کوئی ایمانہ نہ کرے خشک مولوی یہ نہ سمجھے میاں مٹی حضور دے جسم نہ لائی ہتھاں مبارکاں دے آئے تے کیوں آئی میاں اللہ دی قسمیں یار جیڑی جگہ تو ٹر دے ہیں وہاں جگہ میرے محمد دے قدمہ دے بوسے دے دیا ہاتھ میں دے یار دے ہتھاں دے بوسے مٹی پہ دے دیا اس وجہ کل مٹی دے ذرے نہ لائے آقا فرمائے ابو ہریرہ جی آقا فرمایا جتنے ذرے میں محمد دے ہتھاں دے لگے فرمایا اللہ انہاں دے برابر حساب کھڑا کریں دے فرمایا یاد رکھو اما اے شباب ہمیں دین ایک منگتا ہے ایک بارا انگور دا میں چاہ کے دیوایا ایڑا ایک دانا انگور دا چاہ کے بیانے دا وعدے اماں ایک دانا کھنجو انگور دا فرمایا رب دا قرآن بھی پڑھا وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ اگر رائی کیا اگر ذرے دے برابر بھی کوئی اچھائی کریں دائے ارشد مالک اجر دے دائے فرمایا انگور دا دانا کئی ذرانہ رو زیادہ ہے حضرت برا فرمیدن ایک جوان آیا منگن والا سیل آیا
اساں کیا کیتا 2 دانے کھجور دے دیتے 2 دانے ایک گال یاد رکھا ہے آج بندے آتے نو منگن والا جو آ گئے کوئی حدیث نہ دیے اللہ لامن دے پوچھ دے اللہ کمامن دے پوچھ دے وہ تیرے پیسہ دے نال کوئی بھنگی بھانگ پیوے کوئی شرابی شراب پیوے کوئی سودی سود دے کوئی جوئے دار جوا کھے دے ایک گل یاد رکھا ہے اگر تیرا پیسہ جوئے دے لگیا قیامت دے لیانے عرشہ نمالک انہیں جوئے والے کل حساب گھل دے انہیں تیرے تے سالے کل میں حساب حسن پس گئی جانا شکنجے اندر یہ جیویں بیگنے دے وچ گنا بخشا ہون بچے تامیں ملا کیویں حساب دے سو عدل کریں تا ہر کمر گئے اچھیاں شان والے عدل کریں تا بخشے جاوے اصابر کے محقال رحمت دا حریم مبدہ تیرا یہ عقل قدرہ بخشے میلو کمبر جاوے میرا پچھلی راتی آئیو پچھلی کرے بلند آوازہ ہے کوئی بخشش منگن والا تے اللہ ہے